اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، تساں کی حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ اپنا واقعہ سنانے ہیں۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ آپ اپنی زندگی بچ بڑی ریاضت عبادت کرنے دے، لیکن اس مقام تے نہیں پہنچنے کہ ایک دن ماں نے آکھیا کہ بایزید بستامی بیٹا پانی پیسا۔ اس ویلے نہ ایڈے خوہ ہونے سے، نہ ایڈیاں موٹراں ہونیاں سیاں، اور نہ ہی کورے نزدیک پانی ہونا سا۔ راتی نہ ٹائم سا، آپ نے گلاس چکیا اور کسے سمندر ہی چلے گئے۔ اتھے جی لے گئے، اتھوں گچھی کے سرکار نے گلاس پریا، اور جچرے مڑی تے آئے اچرے والدہ صاحبہ نے اکھ لئی گی، اور سرکار نے بائی نے پیراں والے پاسے کھلی تے گلاس چکیا اور کھڑے ہوئی گئے۔ اور صبح جلے اکھ کھلی مائی نے، تو تکھنے کے بایزید بستامی کھڑے وے اور گلاس ہتھے وچ آیا وا، تو حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ کھڑے وے، تو مائی نے پوچھا کہ بیٹا کیڑے ویلے نہ کھلتا ہے؟ تو بایزید بستامی رحمت اللہ علیہ آپ نے اس موقع پہ فرمایا کہ ماں جی، پتہ ہی نہیں تساں کی یاد آ کہ نہیں، تساں راتی پانی منگیا سا اور میں پانی بھرنے واسطے چلا گیا، مڑی تایا تساں نے اکھ لئی گی، میں پیروں والے پاسے کھلی تے گلاس چکیا سا کہ ماں جی اور اکھ کھل سی اور پانی آپ نے خدمت پیش کر سا۔ اس ویلے جلے ماں نے دعا دیتی، اور آج تکو می الحمدللہ سما الحمدللہ بیت اللہ نہ آج بھی نصیب ہویا اور عمرہ بھی نصیب ہویا، اور میں اتھے اپنی کو نگاہ رکھن لال تکھیا کہ سرکار نے روزہ رسول لال ای حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ آپ نہ بھی مزار بنیا وا۔ امیر بھی گسنے، غریب بھی گسنے، بچے بھی گسنے، عورتاں بھی گسنیاں، مرد حضرات بھی گسنے، بوڑھے بھی گسنے، جوان بھی گسنے، سارے اتھے سرکار نے روزے پر گچھی تے سلامیاں پیش پے کرنے۔ تو لکھنے والے لکھیا کہ ماں بچیاں دی راکھی کرنی، ماں بچیاں دی راکھی کرنی، دختر دگا نہ کر سی، مائی باپ اس دنیا اندر کون بچیاں دا درزی، مائی باپ اس دنیا اندر کون بچیاں دا درزی۔ ٹن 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 ٹن